صل على محمد وآل محمد الہی بحق یاسین والقرآن الحکیم وبحق طٰہٰ والقرآن العظیم یا من یقدر علی حوائج السائلین یا من یعلم ما فی الضمیر یا منفس عن المکروبین یا مفرج عن المغمومین یا راحم الشیخ الکبیر و یا رازق الطفل الصغیر یا من لا یحتاج الى التفسیر صلی علی محمد وآل محمد وافعل بنا ما انت اہلو ولا تفعل بنا ما نحن اہلو بجاہ النبی وآلہ المعصومین محبتنا السلوان ایک مرتبہ سورت الحمد اور درائے مرتبہ سورت توحید تلاوت فرما کے اکرام خان صاحب دے مرحومین بزرگان دے ارواح کو ایثار جا فرماؤ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہم صل علی محمد وعلی محمد اللہم تقبل من هذین السورتین وبعث ثوابها الى ارواح المؤمنین المخصوصین واحشرهم مع النبی وآلہ المعصومین اللہم نور قبورہم بانوار ائمۃ الطاہرین علیہم السلام اس دعا دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو اپنی اپنی عبادات دی قبولیت واسطے اچھی صلوات پڑھو جڑے مومنین کل تک تہاڈے نال رل کے فرش عزا تے بہ کے ذکر شبیر سن دے ہن موت محمد نیتی قبریں ون ستے ان مومنین دی بلندی درجات واسطے صلوات پڑھو قائم عل محمد دے تاجیل ظہور واسطے ایک اچھی جن صلوات پڑھو نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری نعرہ صلوات ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم الصلوات حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصیر
الصلاة والسلام على سيدنا وشفيع ذنوبنا وطبيب قلوبنا وحبيب إلهنا أبي القاسم محمد وعلى أخيه ووزيره وخليفته ووارث علمه علم الأولين والآخرين سید الاولیاء امام الہدی امیر المؤمنین اچھی سلام وعلى اولاده الطیبین الطاہرین المعصومین الذین اذهب اللہ عنہم الرجس وطہرہم تطہیرا اما بعد فقط قال الإمام جعفر الصادق عليه السلام من أنكر ثلاثة أشياء فليس منا شیمہ لال ولایت فرمائے دے اسادہ کامل شیعہ بنن واسطے ترائے چیزاں دے ہوتے عقیدہ رکھنا ضروری ہے ترائے چیزاں دے ایمان رکھنا ضروری ہے مولا وہ ترائے چیزاں کیڑیاں فرمایا المعراج پہلا عقیدہ جو اللہ نے پاک پیغمبر کو معراج جسمانی کرایا اللہ قرآن جی فرمائے دے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي بارکنا حولہ لنریہ من آیاتنا میں او بابرکت ذاتا جائیں اپنے نبی کو اپنے عبد کو سائر کرائی ہے من المسجد الحرام الى المسجد الاقصى مسجد الحرام کو لو مسجد اقصی وقت سات آسمانہ دی سیر مالک وجہ کیڑی ہے لنریہ من آیاتنا مالک فرمائے دے محمد مصطفیٰ ہے میرا حبیب میں سڑیا جو اپنے حبیب کو اپنی نشانیاں دکھاواں میری غلط غور ہے میں ایک طالب علم لہذا میں وہ کچھ پڑھنا جیڑا کچھ کتاب دے اندر ہوئے گل سمجھنے بیٹھے اصول الشریعہ علامہ صاحب نے کتاب لکھی عقائد دی تصحیح واسطے انہوں نے اس کتاب دے اندر علی امیر المومنین دی عظمت دا ایک جملہ ذکر فرمایا پاک پیغمبر دسایا لما انتہیت الى السماء الرابعہ جدہ میں چوتھے آسمان تے پہنچا رائے تو شخصاً جالساً علی کرسی پاک پیغمبر فرمیندے میں لکھا ہے کرسی دے ہوتے علی امیر المومنین دی تصویر موجود ہے
تصویر علی امیر المومنین دی موجود آئی، چونکہ کچھ لوگوں کو مغالطہ تھے جو معراج پاک پیغمبر کلے نہیں گئے، حضرت امیر المومنین نال ہن، کل سمجھنے بیٹھے ایک کچھ لوگوں کو لگا مغالطہ تے اللہ فرمائے اسرا بعبدہ لیلا من المسجد الحرام، میں سیر محمد مصطفیٰ کو کرائی، گل سمجھنے بیٹھے ہو۔ اگر علی مرتضی زمین تے نہ ہوں دے، زمین حجت خدا تو خالی تھی ونیے ہاں، اگر زمین حجت خدا تو خالی ہوئے لساخت الارض بے اہلہا، وط نہ زمین راسی نہ زمین والے راسن، اس وجہ تو زمین دے ہوتے حجت خدا دا ہونا ضروری ہے۔ ہونویں اللہ دی آخری حجت پیغمبر دا آخری جانشین تیدہ تے میدہ باہرواں امام موجود ہے جن دے صدقے زمین اپنیاں زرخیزیاں قائم رکھیاں ہوئے، ایویں ہے یا نا؟ میں چوتھے آسمان دے ڈٹھا تصویر علی دی نظر آئی، اذ ہوا علی ابن ابی طالب، جبریل یہ تصویر نہ میں نے بھیرا علی دی نہیں، یا رسول اللہ یہ تصویر تہاڑے بھیرا علی دی ہے۔ فرمایا جبریل وجہ کیا ہے؟ سائیں زمین والے تہاڑے بھیرا دا دے دن چہرہ، دے دن علی دا چہرہ عبادت خدا دی شمار تھی دی ہے۔ آسمان والے ملائک تے فرشتے آکھن لگے مالک اساں اس عبادت تو محروم ہیں جیڑی عبادت زمین والے کھڑے کریں دیں۔ اللہ نے فرمایا تساں محروم نہ رہو، مالک چوتھے آسمان تے علی دی تصویر بنا چھوڑیے، ملک دے دن اللہ عبادت شمار فرما۔ پیغمبر معراج کیتا، واپس تشریف گھنے، دین ابھریا، اصحاب پیغمبر آئے، یا رسول اللہ تساں گئے ہاوے معراج تے کچھ سا کوئی دسو ہا جو دیکھ کیا آئے ہو؟ پیغمبر فرمایا آؤ میں تو کو جنت دا حال سنینا جو اللہ نے جنت کی ہو جائیں بنائی ہے۔ میری گل سمجھ آ رہی ہے؟ فرمایا اِنَّا لِلْجَنَّتِ ثَمَانِيَةَ أَبْوَابٍ، اللہ نے جنت دے 8 دروازے بنائے ہیں۔ میری گل تے غور ہے؟ جنت دے ہیں 8 دروازے تے اللہ نے ہر دروازے کو انہیں سونا بنایا جو کائنات اسے دے حسن دا مقابلہ نہیں کر سکتی۔ یا رسول اللہ انہاں دروازیاں دے ہوتے لکھیا ہویا کیا ہے؟ پاک پیغمبر فرمایا اللہ دی وحدانیت لکھی ہوئی ہے، میں نبی دی رسالت لکھی ہوئی ہے، علی دی امامت لکھی ہوئی ہے، لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ، اے لکھیا ہوئے جنت دے ہر دروازے تے۔ یا رسول اللہ ان دے تلے بھی کوئی چیز آئی؟ فرمایا ہاں 8 دروازے ہیں، اے ہائی ہر دروازے دی شہ سرخی، ان دے تلے اللہ نے ہر دروازے تے چند 17 لکھائیں، انہاں 17 دی قیمت میں محمد مصطفیٰ کی دی ہے۔ اگر کوئی انسان انہاں تحریرہ کو پڑھ کے انہاں تے عمل کر چھوڑے، دنیا تو بہتر ہے، دنیا دے اندر سونے ہیرے جواہرات تو بھی بہتر ہے۔ یا رسول اللہ ارشاد فرماؤ کیا لکھیا ہویا؟ فرمایا پہلے دروازے تے میں لکھیا ڈٹھا اللہ فرمائے دے لکل شئین ہیلا، ہر چیز واسطے کرنی پوندی ہے کوشش، وحیلت العیش فی الدنیا 4 خصال، اگر کوئی چاہ دے دنیا دی زندگی پر سکون گزرے اللہ نے 4 چیزاں لکھیاں جیڑا انہاں تے عمل کرے دنیا دی زندگی پر سکون گزر سی۔ یا رسول اللہ وہ کیڑی چیز؟ فرمایا پہلا کلمہ اللہ لکھے القناع، اگر کوئی انسان چاہ دے دنیا دی زندگی سکون دی گزرے وطکائی نال مقابلہ نہ کرے، اپنی آمدن دیکھے جتنی آمدن اتنا خرچ کرے کدہ پریشان نہ تھی سی۔ کل سمجھنے بیٹھے ہو؟ القناعت مال لا ینفد، معصوم فرمائیں ایک قناعت ایسا خزانہ ہے جیڑا کدہیں ختم تھیون والا نہیں،
بس ہر بندہ پہلے آمدن دے کے وعدوں دے مطابق خرچ کرے. یا رسول اللہ اس دے بعد کیا لکھیا ہویا؟ پیغمبر فرمائیں دوسرا کلمہ لکھیا ہے اگر کوئی چاہتے دنیا دا سکون نصیب ہوئے ترک الحسد و نبض الحقد دل اچ کہیں نال حسد نہ ہوئے دماغ اچ کہیں نال بغض نہ ہو دل اچ کہیں نال حسد نہ رکھے اللہ جو دیتے اس لے چھوڑیا گل سمجھنے بیٹھے ہو نہ کہیں دی جاگیر رقبے جائدادہ دیکھ کے حسد نہ کرے دماغ اچ کہیں واسطے بغض نہ ہوئے. علی امیر المومنین فرمائیں اگر تو چاہنے جو کدہیں بیمار نہ تھی میں مولا فرمائیں نسخہ میں دسینا عمل تو کر چھو بیمار نہ مولا بیمار نہ تھی واندہ نسخہ فرمایا فی صحت الجسد ترک الحسد اگر تو چاہنے بیمار نہ تھی میں ود کہیں نال حسد نہ کیتا کر. کل سمجھنے بیٹھے ہو اللہ دی ذات علامہ صاحب کی بلگوں صحت سلامتی عطا فرماوے سارے آمین چاہتا مالک انہاں دا سایہ قوم دے سریں قائم و دائم فرماوے. میں ہی محفل اچ موجود ہوں پوچھن والے پوچھا قبلہ تو آدھی صحت بڑی قابل رش کے دسا سکتے ہو وجہ کیا ہے؟ انہاں فرمایا میرا عزیز جدہ دا میں شعوری چاہیا اس دن کو لکھن کے آج تک میں حسد کہیں نال نہیں کیتا. گل سمجھتے بیٹھے ہو کوئی گال ہی کٹ گئے تھے میں حسد نہیں کیتا کہیں دعا کیتی ہے میں حسد نہیں کیتا. علی امیر المومنین فرمائیں اگر زندگی دا سکون جسم دی صحت جانے وقت کہیں نال حسد نہ کر پھر رہے تے کہیں نال محبت کر چھوڑ کہیں دے حق جو دعا دے چھوڑ. چوتھا کلمہ اگر تو چاہنے دنیا دی زندگی پر سکون ہوئے مجالست اہل الخیر وقت ملی وقت ہر محفل اچ نہ ونجے جتا چنگے تے شریف لوگ بیٹھے ہوں میں اتھا ونجبا میں اتھا کہیں دا گلہ نہ سن سے کہیں دی غیبت نہ سن سے تے کچھ چنگے راحت علاج. میری گل سمجھ آ رہی ہے؟ یا رسول اللہ دوسرے دروازے تے کیا لکھیا؟ فرمایا پہلے دروازے تے ہائی دنیا دا سکون دوسرے دروازے تے مالک فرمایا جیڑا آخرت چاہدے جو آخرت پر سکون ہوئے جنت جیسا مقام ہوئے فرمایا وہ چار کم کرے اللہ ان دی آخرت سونی بنا چھڑے سی. یا رسول اللہ وہ کیڑے چار کم؟ فرمایا پہلا کم ہے یتیم دے سر تے شفقت دا ہاتھ پھیرنا مس ہو راسل یتیم دے سر تے محبت دا ہاتھ پھیر چھوڑے اللہ آئیں دی آخرت پر سکون بنے سی. ول فرمایا دوسرا کام کہف علی الارامل اگر کہیں مستور دے سر دا سایہ اٹھ گئے گل سمجھنے بیٹھے اگر کوئی مستور بیوہ ہو گئی ہے اسے دے نال ہمدردی کرے ان دے گھر بچیاں اے ویندے بازار جی میں اپنی واسطے چنگے گھدی آندے ان دیاں یتیمہ واسطے گھینا آوے جی میں این دیاں پینین تے خوش تھینین این میں جلے یتیم بچیاں چنگے پا کھڑ سن انہاں دے ٹوٹے دل چو نکل سی دعا جڑی رحمان کدہیں راد نہیں فرما. میری گلتے غور ہے بیوہ دا خیال کرنا. فرمایا تیسرا کام جن نال بندے دی آخرت سمر ویندی وسعیو فی قضاء حوائج المسلمین دیئے جو اٹھے تے دیکھے نال علی حویلی دے وچ رات اچھا پہن علین دے گل سمجھنے بیٹھے ہو وقت ٹور ونجے انہاں کو لو پوچھے کوئی ہی ہو جائیں بے سکونی ہوئے جیڑی اے حال کر سکتے گل سمجھنے بیٹھے ہو کہیں مسلمان کہیں مومن کہیں رشتہ دار کہیں ہمسائے دے کام آونجے اللہ فرمائے دے تو دنیا چ میری مخلوق دے کام میں آخرت تیری آخرت چنگی بنا چھوڑے. علی امیر المومنین 21 ماہ رمضان دھمی دے ویلے ایک وصیت فرمائی ہے فرمایا علیکم حسن و حسین میں علی دی وصیت ہے
میرے لال کوشش کرنا دنیا دے لوگاں دے کام آونا کل سمجھے دے بیٹھے سمیتو جدکما رسول اللہ یقول صلاح ذات البین افضل من آمت الصلاة والسیام میرے جوانان جنت دے سردار بچڑے میں تہاڑے نانے محمد مصطفیٰ کو سنیا ہاں جیڑا بندہ لوگاں دیاں بھلائیاں کرے لوگاں دے جھیڑے مکاوے اللہ جیڑا ایکو ثواب دے سی اے اس دے ثواب تو زیادہ ہو سی جیڑا گھر وچ بہ کے نفلی نماز روزہ کریں دے نفلی نماز روزے دا اتنا اجر نہیں جتنا کئی مومن مسکین فقیر غریب دے کام آمن دا اجر ہے صلوات سے پڑھو محمد والے تفقد علی الفقراء والمساکین اگر کوئی انسان چاہتا ہے آخرت دی زندگی پر سکون گزرے وقت اللہ نے جتنا مال عطا کیتا ہے اس مال دے وچوں غریباں تے مسکیناں تے خرچ کرے اللہ ان دی آخرت دی ٹینشن مکا چھوڑے سی تیسرا دروازہ جنت دا پیغمبر فرمایا میں لکھیا ہویا ڈٹھا یا رسول اللہ کیا لکھیا فرمایا اگر کوئی انسان چاہتے جو کدہ بیمار نہ تھیوے وہ 4 کام کرے قلت الکلام پہلا کام کرے جو تھوڑا علامن زیادہ علامن کو لوں اجتناب کرے قلت الطعام جی میں تھوڑا علین دے ای میں تھوڑا کھاوے وقلت الکلام قلت المنام جی میں تھوڑا کھان دے ای میں تھوڑا سمے گل سمجھے دے بیٹھے ہو تھوڑا علاوے تھوڑا کھاوے تھوڑا سمے معصوم فرمائن من کسر الاحلام من کسر المنام کسر الاحلام جڑا بندہ زیادہ سمسی او کو خواب زیادہ آسن جڑا تھوڑا سمسی او کو خواب نہ آسن اگر میری غلط شک ہوئے اے وقت جنوری تے فروری تھی نہ کوہیڑا نہیں ابھرے کوہیڑ کھڑی ہے دوپہر تھینی کوہیڑ نہیں لتھی گل سمجھے دے بیٹھے ہو دیگر تھئیے وقت کوہیڑ ولا جڑ پئیے وہ بندہ کوئی کام تے کر سکتا نہیں وقت اکثر بندے رضائی دی زینت بن دن یہ کھا گدہ تے وقت سمت ہے اے میری گل ہوئی ہے لے یاد آسی جیڑا بندہ جتنا زیادہ سمسی اتنے خواب زیادہ آسن تے تیکو تے میں کو خواب اچ کوئی جنت تا نظر آمنی کوئی نہیں گل سمجھے دے بیٹھے ہو سر نعرہ رسالت نعرہ حیدری حسن دراکل خواب تے وقت بندہ دسیں دے سکتیاں چونکہ وہ خواب دی تعبیر تے جان دے نہیں خواب دی تعبیر یا نبی جان دے تے یا امام جان دے اس وجہ تو معصوم فرمایا خواب کہیں کو نہ دسیں چنگا ہووی تے 2 رکعت شکرانہ پڑھ چھوڑ یہ خواب ڈراکلا ڈٹھئی رحمان دی راہ رحمان دی راہ صدقہ دے چھوڑ تے ڈراکلا خواب جانے تے صدقے دی تاثیر گل سمجھ آ رہی ہے قلت الشہوہ جیڑا بندہ چاہتے دنیا بیماری چ نہ گزرے فرمایا حریص تھوڑا بڑھے جتنا حرص گھٹ ہو سی اتنا انسان دا دل پر سکون ہو سی صلوات سے پڑھو محمد والے محمد چوتھا دروازہ جنت دا فرمایا من کانا یؤمن باللہ والیوم الاخر جڑا اللہ کو واحد لا شریک منے دے تے جیندہ عقیدہ قیامت آمنی ہے فرمایا وہ 3 کم ضرور کرے فل یبر والدے اگر زندگی دے وچ والدین موجود ہیں انہاں دی رج رج کے کرے خدمت کل سمجھے دے بیٹھے ہو فل یبر والدے والدین نال احسان کرے او یقل خیرہ
من کان یؤمن باللہ والیوم الآخر جڑا اللہ تے آخرت تے ایمان رکھ دے یقل خیرہ او کو چاہیے جیر لے علاوے چنگا علاوے لوگاں دی بھلائی واسطے علاوے جے نہیں علا سکتا او یسکت وت خاموش رہوے گل سمجھنے بیٹھے ہو معصوم فرمیندے جڑا زیادہ علیہ سی او غلطیاں زیادہ کرے سی جہاں غلطیاں زیادہ ان دے کول نہیں قیامت دے سوال زیادہ جڑا غلطیاں کرے سی او کو جہنم ونجن دا خطرہ ہو سی فرمایا السکوت سلاما اگر چاہندے جو آخرت دے بعد سلامتی ملے اپنی زبان تے کنٹرول رکھے دی آخرت سلامتی دی ضامن بن پنجواں دروازہ جنت دا یہ تھوڑا پروگرام ہے تو میں ساری جنت دی سیر کرا چھوڑا پنجواں دروازہ جنت دا مالک فرمایا من ارادہ اللہ یذل فلا یذل من ارادہ اللہ یظلم فلا یظلم من ارادہ اللہ یشتم فلا یشتم اللہ فرمائے اگر کوئی چاہتے ان دی زندگی چ بے قراری نہ آوے او بے دی زندگی کو بے قرار نہ کرے بے دی زندگی خراب نہ کرے اپنی زندگی خراب نہ تھی سی اے بندے وقت جب تک بے کو ٹینشن نہ دے میں اتنے تیوں نہ کو سکون گنڈی بج گئے ہم سمجھے دے بیٹھے ہو ایک بیرا پتر دیاں گنڈی بدھی بیٹھے بیا بیرا آگے مبارک نے من تریجے کو جو پتہ لگے انہاں دا 10 سال پہلے جھیڑا ہا تے اے پیتھی انہیں کٹھے اے دو کٹھے تھی من لگن تے او جائیں سنے آئے او کو سکون نہیں آیا ناراض تا نہیں بیٹھی دے او گھر رونٹو رے او بھولا تھی گے ای ہوتا موقع ہائی کو بھنن دا تو مبارک دیونا شروع تھی گے فلاں جاتے ترنل زیادتی کی تو جنا بن دیں آپ ہی نوانی دے 4 کانٹے روگ دکھ ناراض تا نہیں بیٹھی دے آپ ہی نوانی دے 4 کانٹے روگ چھوڑ بات اس نہیں سنی جو یہ آکھن والا صلاح او دینا پہ نہ جڑی اللہ کو پسند ہے نہ چوڑا کو پسند ہے وہ آکے وقت میں اپنا وزن دکھائے دا پیا غل سمجھے دے بیٹھے ہو آپ ہی نہیں گیا جواترے کوئی روگ چھوڑے سالے کوئی آکے جے تو گئیوں تے تیدہ سیدہ آج آخری دی ہو سی این آکھن والے کی تے بیدہ سکون ختم غل سمجھے دے بیٹھے ہو مالک فرمائے دے تلکل ایام نداولہا بین الناس دیں روزانہ چڑھ دے تے روزانہ ابھر دے دیں ہکے تے دہاڑے ہکو جائے نہیں غل سمجھے دے بیٹھے ہو تلکل ایام نداولہا بین الناس دیں ہکے دہاڑے ہکو جائے نہیں تائیں آج ہوں دی شادی خراب کی دیئے تے میں ہاں اللہ عادل تائیں ہوں کو ٹینشن دی دیئے آج ٹینشن گھنان واسطے تیار ہو ناراض نہیں بیٹھی دی میں فلاں دیاں بچیاں شادی چنا آمڈے سا شادی تو ہو گئی لیکن جائیں شادی کی دیئے نہ اوندہ دل سکون چاہے نہ مادہ دل سکون چاہے جو بچی شادی چ نہیں آئی او تے آندھی پئی ہے تائیں کیتی ہے سازش ناراض تا نہیں بیٹھی دے جی بچی کو بھیرا دی شادی تے نمنجن دیونا اے مہربانی نہیں اے ظلم ہے اللہ فرمائے دے من ارادہ اللہ یظلم فلا یظلم اگر تو چاہنے تے دے تے کوئی ظلم نہ کرے تو ہی اپنے آپ کو جھل تو ہی بیت ظلم صلوات سے پڑھو محمد چھیواں دروازہ جنت دا پاک پیغمبر نے لکھے ہویا ڈٹھا من ارادہ این یکونا قبرہو واسعن فسیحا اگر کوئی چاہ دے جو قبر انہی روشن ہووے تنگ نہ ہووے نورانی ہووے اندھارا نہ ہووے صاف ہووے وچ کیڑے مکوڑے تے بچھو نہ ہوویں گل سمجھنے بیٹھے ہو مالک فرمائے دے میں جنت دے دروازے تے اچھے الفاظ لکھے دا پیا عمل تو کر چھوڑے مالک کیڑا عمل کرا من ارادہ ان یکون قبرہو واسعن فسیحا فلیات المساجد اگر تو چاہنے تیری قبر کھلی ہووے
نماز اپنے گھر نہ پڑھی کر، میرے گھر آ کے پڑھی کر۔ تو مسجد دو ون ودھا، مسجد جتنا زیادہ سے میں رحمان تیری قبر اتنی کھلی کر چھوڑے سا۔ من ارادہ اللہ یظلم لہدہ، اگر تو چاہنے تیری قبر روشن ہوئے اندھاری نہ ہوئے، پت کوشش کر فل ینور المساجد، جائے مسجد دا بلب کوئی نہیں، انرجی سیور کوئی نہیں، 180 90 تو بھار چھوڑ۔ ہم سمجھے بیٹھے جی، تو لا چھوڑ مسجد چراغ۔ مالک فرمائے دے مسجد آئی میڈا گھر، قبر تیڈا گھر، میں کہیں دا احسان رکھدا نہیں، تو ہے محتاج میں ہاں بے نیاز، تائیں محتاج ہو کے میرے گھر دا خیال رکھے، میں بے نیاز نہ کرے سا۔ بندی پہ ہوئے نا علاقے دی مسجد تے بندہ کہیں کو آکے چاہتے حصہ رلا چھوڑ، او وقت ذرا خود ہی کھنے دے، صحیح اسد اپنی بناون دا ارادہ کیتی کھڑے ہیں۔ بھئی تو اپنی بنا جب تک نئے بنے دا، یہی تا اللہ دا گھر ہے۔ گل سمجھے دے بیٹھے ہو، ایک وستی دے بھی 400 گھر ہوئے تے مومنہ دے اپنے گھر ہوئے، پینٹ تھائے ہوئے، ویدر شیٹ لگی ہوئی ہوئے تے اللہ دے گھر دا کوئی خیال نہ کر، ناراض نہیں بیٹھی ہوئے۔ ہاں اللہ دے گھر کو سونا ہی بنا تے دی قیامت دے مسیح شکایت کرے سے مالک اللہ حامی بستی دے سنٹر تے ہماچیاں دی تعداد زیادہ ہو دی ہے تے بیڑیاں صفحہ تے کوئی نہیں آدھا۔ من ارادہ اللہ تاقل حدیدان تحت الارض، زمین اچھ بچھو راندن، ناگ راندن، کیڑے مکوڑے تے حشرات الارض راندن۔ مالک فرمائے دے تائیں آمنے زمین اچھ منہا خلقناکم وفیہا نویدکم ومنہا نخرجکم تارتن اخرى، یاد کر میں پیدے مٹی چکی تے ود تائیں آمنے مٹی چو ہے۔ کل سمجھیں دے بیٹھی ہو، ول میں اٹھامنے مٹی چو ہے۔ مالک فرمائے دے اگر تو چاہتے تیری قبر صاف ستھری ہوئے، ول فرمایا فل یکنس المساجد، تو مسجد وان کے میرے گھر دا جھاڑو بردار بڑھوان، جھاڑو چاہ میرے گھر جدے بہاری، تائیں میرا گھر صاف کیتے میں تیری قبر صاف کر چھوڑے۔ من احبا ان یکونا جسدہ تریا، اگر کوئی انسان چاہتے ان دے جسم کو کیڑے مکوڑے نہ کھاویں، گل سمجھے دے بیٹھے ہو، ان دا جسم صحیح سلامت راوے، فل یشترے بسط المساجد، فرمایا وقت کوشش کرے جتنی استطاعت اپنی استطاعت مطابق مسجد جوان کے یا مسلح بچھاوے یا چٹائی بچھاوے یا صف گھنڈے وے یا جا نماز رکھاوے یا مسجد قالین بچھا چھوڑے۔ مالک فرمائے دے میں تیرے نال پیا کرے نا ادھار، من یقرض اللہ قرضا حسنا فیضاعف لہ، ہے کوئی جڑا میں کو قرضہ دے وے تے میں کو ودھا کے دے وہاں۔ مالک فرمائے دے تو میرے گھر مسلح چٹائی قالین رکھا، لوگاں دے جسم مٹی تے ہو سن، میں تیری قبر جنت دا بستر لا چھوڑے سے۔ صلوات سے پڑھو محمد و آل محمد۔ طبیعتاں گھبراتے نہیں گیا، 6 دروازیاں دی تو میں تو کو سیر کرا چھوڑی ہے، اور باقی بچ گئے دون دروازے، اور توڑا کیا خیال ہے ساری سیر کریں دے ہو؟ صلوات سے پڑھو محمد و آل محمد۔ بسم اللہ بسم اللہ، باواز بلند صلوات۔ ڈھیر سارا خرچہ تھے بھیڑ تے بھرادہ،
پانچ ہستیاں ہی دنیا تے بہرنیاں آدم رنا جی اجرکم علی اللہ جنہ دا تاریخ نال مت پیارے پانچ ہستیاں بہرنیاں آدم رنا یعقوب رنا یوسف بھی رنا آدم رنا جنت دے فراقچ یعقوب رنا یوسف دے جوانی کو یوسف رنا بابے دی ضعیفی کو جڑیاں دو اگلیاں ہستیاں ایک حسین نمائے بیا حسین دا زخمی پترے زہرا رنی تے بہو رنا سید سجاد انہ دا ایک دکھ کوئی نا اے رومانا لے ایک ہن تے دکھ زیادہ ہن گھر دا سڑے ہویا دروازہ دیکھے ہاں تے وط زہرا رویا اجرکم علی اللہ علی دیاں وہندیاں اکھاں دیکھے ہاں تے وط رویا حسن تے حسین کو دیکھے ہاں تے وط رویا نماز واسطے اوکھی اٹھ دی ہائی وط رویا نماز مک ونجے ہاں تے تسبیح شروع کرے ہاں وط رویا جی اجرکم علی اللہ سڑیا ہویا دروازہ دیکھے ہاں تے رویا علی دیاں وسدیاں اکھاں دیکھے ہاں تے رویا حسن حسین کو دیکھے ہاں تے رویا ام کلثوم تے عالیہ کو دیکھے ہاں وط رویا تے جلے آندی ہائی مسلح تے وط رو دی ہائی تے وطیہ کو جادی صبت علیہ مسائبن لو انہا صبت علیہ سرنا لیا لیا بابا تیرے بعد زہرا رول گئیے تیرے بعد میں جو تے اتنے مسائب ہیں اجرکم علی اللہ دیہاں تے آمنہا کالیاں راتاں ہو ونجنہا وط رنے سید سجاد چیلم دے دن قریب انہا جدہ والے نا غریب مدینے تے وط مکانی آمنہا پرچامن تے پوچھے نا مولا اے دسو سب کو لو زیادہ مصیبت تو کو کتھاں آئیے پوچھانا لا ایک دفعہ پوچھے ہاں تے سید سجاد ترائے دفعہ دسے ہاں الشام الشام جی اجرکم علی اللہ الشام پوچھانا لا ایک دفعہ پوچھے ہاں غریب ترائے دفعہ دسے ہاں پوچھ دے جی اجرکم علی اللہ پوچھانا لا ایک دفعہ پوچھے ہاں مولا سب تو وڈی تکلیف کتھاں آئیے غریب ترائے دفعہ کہ الشام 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 ادھے مولا شہادت توڑا ورث ہے اتنا کیوں روندے ہو اجرکم علی اللہ فرمایا شہادت سادہ ورث ہے میرو دیکھنا یہی سادہ ورث ہے ہتھاں چ رسن ہوویں پھپھیاں تے ماواں دے سراں تے برکے نہ ہوویں بدماشاں دی بھیڑ ہووے اجرکم علی اللہ تو تے میں روندے ہیں اگر کوئی جی اجرکم علی اللہ تو تے میں روندے ہیں اگر کوئی پڑھا نہ ہووے سید سجاد دے سامنے پڑھا نالے دی ضرورت نہیں ہوندی کہیں جوان دی مسلان دی دیکھے نہ وط رومن ہا مستور دے سر تے برکا دیکھے نہ وط رو نٹھی نے قصاب دے ہاتھ چھری ہائی نال ہائی دنبا فرمینن اے دسائی کو کن گھدی رہنے ادھے مولا میں کو زبا کرینا جل زبا دا نام ہے فرمینن قصاب اے دسائی یا شرطیں جان دیں آدھے ہاں مولا میں جان داں فرمایا دسا پہلے کیڑی شرطے آدھے مولا پہلی شرطے حیوان دے سامنے حیوان کو ذبح نہ کرو رجل سید سجاد آدھے ہائیو میرا غریب بابا اللہ دا حکمی میں ہے حیوان کو حیوان دے سامنے ذبح نہ کرو بابا تو کیڑا غریب ہے تے کو بھینی 70 قدم تے دے دے
اجرکم اللہ تیاری کرا میں زیادہ لمبا کوئی نہیں پڑھنا ہائیو میرا غریب بابا تو 70 قدم تے کستا رہے بھیڑی دروازے تے دے دیا رہی ہیں او غیرت مندوں بھیڑ جتنی غریب ہوئے بھیڑ دو کم نہیں کر سکتی بھیڑی کنئی کستے بھیرا نہیں دیکھ سکتیاں بھیڑی کنئی بھیراواں دے قاتل نال نہیں لے دیا وکھرے رنگ چوجڑی زینب آلیہ کو دوئے کم کرنے پئے قاتل کو منتا کریں لیے نمار اے محمد کا پترے میرا آخری سہارے اجرکم اللہ بی بی آلیہ نمار میرا ہکو بچ گئے بھین جیڑی غریب ہوئے بھیرا دے قاتل نال نہیں علیمی زینب کو علام نہیں پائے گے بے پلاڑے اٹھائیں سجے کھپے پترہ دے بھیراواں دے قاتلین آدھی ای چادر دو میری ماں زہرا اجرکم اللہ غریب دے دسا دوجھی کیڑی شرطے آدھے مولا جائے آلے نال جانور کو ذبح کرو چھری مٹھی نہ ہوئے رجل نے بیمار کربلا آدھے بابا تو کیڑا غریب ہے تے کو قاتل کھنڈے خنجر نال ضربہ مرندر اجرکم اللہ ایک ذرا مرندہا وط ہٹوئندہا وط بئی ذرا مرندہا وط ہٹوئندہا ایک پتہا ایندہ اکبر کھس گے ایندہ غازی من دریات سمگے ایندہ سجاد بیمارے ایندی بھیڑ پر دادا اجرکم اللہ تسیں جانور ذبح کریں دے ہو سو اگر چھری دے اٹھ خون لگ ونجے وقت ذبح کرنا خون پانی نال صاف کریں دے کوئی ایڈا بیوار سی اکبر دا بابا جل حسین دا خون خنجر دے لگ رہا اے حرامی او خنجر غریب دی داڑھی دے رکھ رہا وقت دے دہا خیمے آلے پاسے اجرکم اللہ آخری جملہ تے میں دعا دے غریب روندیاں کی نال پچھ دے دسا بھئی کیڑی شرطے آدھے مولا حیوان تسا نہ ہوئے جل تسے دنام آئے بابا بابا زمین تے بہرے غریب آدھے بابا دریا وہاں دے پیان تو قاتل کو آدھا میں ایک گھٹ پانی دے او میرا جگر کباب ویدہ تھی اجرکم اللہ لہ گیا کربلا دا غریب جل زلزلہ خیمے آئے حالت کیڑی آئی ٹٹیاں ہوئے واگان پہ ڈھلی ہوئی زین آئی دوڑ دیا یہ سکینہ زلجناد اجرکم اللہ زلجناد گلج بہا کے آدھیے یا جواد آبی حال سو کے آبی جدہ میں تو رہا بابا تسہا اجرکم اللہ میرا بابا ترے دیا دا تسہا جی جوانیاں مانے بی بی آجے ہک دی دا نہیں ترے دیا دا تسہا نا پوچھ دی کٹھ لہائی نا پوچھ دی کیوے لٹھے یہ پوچھ رسا میرا بابا جو تسہا کہیں پانی پلایا یا تسہا